ٹریکٹر سانبھدا نا۔ اوہ ہور خراب کوئی نہیں ہے۔ ایہہ نہیں ہن تسیں۔ ٹریکٹر تے۔ بہتے ہی کھول دتے ای۔ ایہہ بہتے کھول دتے۔ ایہدا لیور چیک کراؤ، لیور نہیں کم کردا ایہدا۔ ایہہ اوتھے رکھ کے مار۔ السلام علیکم، میں مدثر جنجرا، تسیں ویکھ رہے یوٹیوب چینل پنجابی منڈا۔ تے اج دا ولاگ سٹارٹ کرنے آں۔ صبح صبح میں نماز پڑھن گیا، نماز پڑھ کے ہن آیا تے سورج جیہڑا نا نکلیا۔ سویر سویر دا منظر بڑا پیارا، ویکھو بڑا دلکش نظارہ ہے۔ تے سویر سویر the time سی، تقریباً 7:30 ہوئے سن تے میں کہیا ویڈیو شروع کر لئیے تے اج دا ولاگ سٹارٹ کرنے آں۔ تے جیہڑا نا کل ایہناں پانی لایا سی تے کل جیہڑی نا پانی لان نال جیہڑی نا وچوں جیہڑے پٹھے نا اگ پئے نیں تے میں پہنچ گیا گھر۔ تے ایہہ ساڈا جی گھر۔ تے جنہاں جنہاں دوستاں نے ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین تے فیر اسیں کرنے ویڈیو شروع۔ تے اج جیہڑا نا فی الحال تے ہجے کوئی ارادہ کوئی نہیں ہے تے ہن جا کے تے ناشتہ کرنے آں، ڈنگراں نوں پٹھے پُٹھے پانے آں، اس توں بعد فیر جیہڑا کم آیا کراں گے ساری دیہاڑی دی روٹین نال۔ تے تسیں ساڈا ولاگ سارا ویکھنا اینڈ تک۔ ہاں جی، صبح صبح ٹیوب ویل چلا کے نا جیہڑا پانی ہے نا ٹینجن نوں لا دتا تے پہلے کیرے نوں لا دتا تے ہن نا میں چھانگن لگا کھالا، بنا چھانگن لگا تے بنا چھانگ چھونگ کے تے فیر اسیں نا کیرا اونج کر بھر جائے گا تے فیر اگلے کیرے نوں چینج کر داں گے۔ تے ایتھے اسیں پنیری بیجنی تے اوہ بنا چھانگن لگا بوٹیاں توں۔ ہاں جی، میں چھانگن لگا بنا تے ایہہ بنا چھانگن لگا تے ایتھے لگیاں نیں کلیاں۔ کلیاں لگیاں نیں ایتھے بڑیاں پیاریاں تے آہ کلیاں لگیاں نیں تے آہ چھانگدا بنا، بھنگ بھُنگ ہوئی سی نا تے میں کہیا بنا توڑو توڑ چھانگ دئیے آہ لا سارا تے آہ وی بنا چھانگ دئیے۔ ایتھے تے فی الحال ٹینجن بیجیا ہویا نا تے ایتھے شاید گل بن جائے تے ایتھے پنیری بیجاں گے، نہ پنیری ایتھے بیجی تے ہور کوئی جگہ بناواں گے۔ تے اونج پکی گل تے ایتھے پنیری بیجاں گے، نہ ایتھے بیجی گئی تے اسیں ہور جگہ بناواں گے۔ تے چھانگنا کھالا شروع کر دینا، آہ بنا جیہڑا سارا چھانگ دینا تھلے تھلے۔ گند جیہڑا نا ختم ہو جائے، کلیاں دا بوٹا رہن داں گا تے بھنگ بھُنگ ساری چھانگ چھونگ کے تے کھالا بنانا۔ پیڑ نہ مارن دے غازی نہ توے چاچو ہوراں دے۔ تے ویکھدے آں کنے کو بندا۔ ایہہ ویکھو۔ اوہو۔ نہیں، ایتھے ہی پینا۔ ایتھے فیر اگے ٹریکٹر اوکھا ہوندا نا۔ اوہ ہور خراب کوئی نہیں ہے۔ ایہہ نہیں ہن تسیں۔ ٹریکٹر تے۔ بہتے ہی کھول دتے ای۔ ایہہ بہتے کھول دتے۔ ایہدا لیور چیک کراؤ، لیور نہیں کم کردا ایہدا۔ ایہہ اوتھے رکھ کے مار۔ ہاں جی، اک کیرا بھر گیا تے دوسرے کیرے نوں پانی لا تا۔ ایہہ ویکھو، نکے لگے نیں پکے، ڈھکن چکی دا تے بس لائی جا۔ ایہہ ڈھکن لگے جے پکے، ڈھکن چکی جا تے بس لائی جا۔ دوسرے کیرے نوں پانی لا تا، بھر جائے گا تے فیر تیسرے نوں، چوتھے نوں۔ پنج کیارے پائے نیں، پنج کیارے بھر جانے تقریباً 12-1 وجے تک۔ تے پانی ماشاءاللہ ٹھیک پین ڈیا۔ سورج چنگا نکلیا سی، دھپ چنگی سی تے اسیں کہیا چلو اج ایہنوں بھر لئیے۔ ایہہ ویکھو، تے ایتھے کوئی شے نہیں سی بیجی تے فی الحال ایہنوں جگہ نوں خالی رکھیا۔ ایہہ جے کراہ کرو مارنا سی، اس کر کے ایہنوں جگہ نوں خالی رکھیا تے کراہ مار کے تے فیر ایتھے ڈھینجن بیج داں گے۔ تے ایتھے ایہہ لانی مونجی، سارا تورو تور پلاٹ۔ ایہہ 3 کلے بندے نیں سارے ٹوٹلی، ایتھے ساری مونجی لانی اے۔ ایہہ ویکھو، ڈھینجن جیہڑا نا اگ پیا، ویکھو۔ ایہہ ڈھینجن اگیا کھلوتا، بس ہن پانی لان دی دیر تے ایہنے چڑھ جانا، وڈا وڈا ہو جانا چھیتی چھیتی۔ تے اوہ چاچو ہونی مارن ڈئے سی اوتھے توے، لے گئے ساڈے کولوں، تے اسیں اوہ ویکھن گئے سی تے نالے تھوڑی میں کہیا ویڈیو بنا لئیے۔ تے ابو نے کہندے تسیں جا کے نا کھال کھول چھانگو یا بنے بنے چھانگو، کیونکہ مونجی دا سیزن آیا نا، پنیری پنیری بیجنی، تے اس کر کے اسیں کہیا کہ چلو اسیں کھال کھول چھانگنے آں تے تسیں توے مارو۔ تے میں ہن فیر جان ڈیا بنا چھانگن۔ مطلب تینوں نا کم ساڈا پسند آ گیا۔ کم اپنے پسند دا کرنا۔ تے ہور۔ توں میرے کولوں کرایا کم جیہڑا پسند آیا۔ کیتا ویکھ لیا۔ ہاں؟ کیتا ہویا ویکھ لیا۔ کتھے؟ تھوڑے کیتے۔ کیتے تاں بتھیرے آ۔ ہن آئے جی اسیں ہوٹل چ تے آرڈر کیتا ڈبل پلیٹ سموسیاں دی۔ تے ایہہ سارا مینیو۔ کیا حال ہے؟ غلام بریانی بول رہا۔ ہاں جی، اج شہر گئے، ساری دیہاڑی ساڈی جیہڑی نا اوتھے لنگھ گئی شہر ہی۔ تے اس کر کے نا آئے، فیر آ کے تے پٹھے پٹھے ڈنگراں نوں ساریاں نوں پائے تے ہن ماشاءاللہ کھان لگ پئیاں نیں۔ تے ساری دیہاڑی جیہڑی نا شہر ساڈی لنگھ گئی اے۔ صبح تے گئے 8 وجے تے تقریباً ہن 5 the time ہو گیا تے آ کے سارے جانوراں نے پٹھے پٹھے پائے، سارے کھان لگ پئے نیں۔ تے اج جیہڑا نا رحمان وی آ گیا ہاسپٹل چوں تے اوہنے کہندے آ ڈنگراں نوں جیہڑے آ نا چچڑ پئے نیں تے اودوں اسیں ٹیکہ لایا سی تے اوہدے نال کچھ فرق پے گیا، کچھ تھوڑے مرے سی۔ تے اج فیر اک ٹیکہ لے کے آندا تے فیر اسیں کل نوں لاواں گے سارے جانوراں نوں، جیہڑے ماڑے موٹے چچڑ رہ گئے آ نا، اوہ اوہناں نال مر جان گے۔ تے پٹھے پا دتے آ جی، سارے کھان لگ پئے نیں۔ تے اوہ ساڈی ماشاءاللہ وچھی دوسری تے محمد دکھایا تے ایہہ وچھا تے ایہہ وی وچھا قربانی والا تے ایہناں نوں نا چچڑ پئے تھوڑے تھوڑے اجے، اجے ایہہ معلوم تھوڑے تھوڑے ہوندے نیں آ جیہڑے نا آہ چچڑ پئے نیں۔ تے ایہناں نوں کل فیر ٹیکہ لاواں گے تے سارے چچڑ جیہڑے نا مر جان گے تے فیر موٹے ہور ہو جان گے۔ تے ماشاءاللہ ہن تے موٹے ہون لگ پئے نیں تے چچڑ جیہڑے نا ادھے مر گئے نیں تے کچھ رہ گئے نیں۔ تے اک واری ہور ٹیکہ لاواں گے نا ایہناں نوں تے سارے چچڑ جیہڑے نا مر جان گے تے فیر ایہناں نوں ہوش آ جائے گی۔ تے ماشاءاللہ ہن موٹے ہون لگ پئے نیں۔ اگے تے بہت ہی لسے ہو گئے سن، چچڑ پئے سن تے اس کر کے لسے ہو گئے سن۔ تے وی ماشاءاللہ ویکھو وچھا، ایہہ اگلی قربانی واسطے رکھیا اسیں تے ایہہ وی ماشاءاللہ ہن موٹا ہون لگ پیا کہ چچڑ پئے سن نا تے چچڑ مر گئے نیں تے ہن موٹا ہون لگ پیا۔ تے ویکھو ماشاءاللہ وچھا، ایہہ قربانی واسطے اسیں رکھیا تے اگلی قربانی واسطے نا چنگا جوان ایہنے ہو جانا۔ تے ایہہ ساڈی گاں سون والی اے تے ایہنوں وی چچڑ پئے سی تے ہن چچڑ والا ٹیکہ لا تا تے ہن جیہڑے نا موٹی ہون لگ پئی اے۔ تے اوہ وی ساڈی وچھی اے تے ایہہ وچھی اسیں بڑے لاڈاں نال رکھی اے تے ایہہ وی جیہڑی نا ایہہ سوئی نہیں اجے تک، 9 سال ہو گئے نیں۔ تے باقی ایہہ گاں ددھ دیندی ساڈی ولایتن۔ تے اوہ چار جیہڑے اوہ جانور آ نا، اک، دو، تن، چار، ایہہ چار جانور جیہڑے نا ایہہ ویچن والے قربانی تے۔ تے اوہ جیہڑے تن جانور آ نا، اک کٹا تے دو وچھیاں نیں، اوہ نکے نکے جان نیں۔ تے ایہہ وچھی اسیں لئی سی اک ابلک جیہی۔ تے ایہہ اسیں پالن ڈئے آں تے کدی نہ کدی گاں بن ای جائے گی۔ تے شام پے گئی اے تے سورج غروب ہو چلا۔ تے ایتھے ساڈی ویڈیو دا ہوندا اینڈ۔ جے ساڈی ویڈیو چنگی لگی، ساڈا چینل سبسکرائب کر دیو، لائک کر دیو، بیل آئیکن دبا دیو۔ اوہ جے نا سورج جیہڑا ہن غروب ہو چلا بس۔ تے اوکے، اللہ حافظ۔